پین اور اختتام مجلس اسی سید سین تو آیا ہے نظر اللہ نیاز حسین قوم سمجھ کے سید دی امداد کرو ترپو بابا بسم اللہ مومنوں صدق و زکاة میرے کو نہیں دینا مومن اور مومنات مستورات سب میری مدد کریں میں کنڈیار حسین سے آیا ہوں مجھے گھر کی چھت ڈلوانی ہے سید محمد حسین شاہ سے بھی اپیل کرتا ہوں وہ بھی میری مدد کریں آپ مومن بھی میری مدد کریں میرا گھر بن جائے گا خدا آپ کے مرحومن کے گھر جنت میں بنائے گا دل کھول کے میری مدد کریں بی بی ستول بطول کے صدقے میں بی بی بطول آپ کے مرحومن کو جنت میں گھر دے گی ٹھیک مہربان بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظم قائدم مناسک دلیلم وعینن حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد وعجل فرجہم مخرج دعا مندی قبولیت واسطے بلند صلوات اس تو جی کی صلوات چھو پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللهم لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات دعا ہے مالک کائنات بانین مجلس دی پر خلوص پھوڑی وچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرما اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرما انہاں نوں شہدائے کربلا دا سایہ نصیب فرما تسیں سارے عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چھوڑ آیا مالک منظور تے مقبول فرما جیویں تساں دو ترائے سلواتاں میں پڑھائیں تے تساں پڑھیں چنگا تے ای تھائی دعا منگ چھوڑا ہے یا تساں لنگر نہیں کیتا تے یا ڈھیر کر لیا نے کوئی چکر ہے جڑے پیچھے بیٹھے ہو تھوڑا تھوڑا نیڑے ہو توانو کوئی پندرہ وی منٹ دے توانو آ تو اگلے پیچھے بے دے ہو خدا دے بندے ہو اگر نیڑے نیڑے ہو اٹھی کلو ہو تو سا جڑے اگو بیٹھے ہو اگو اگا جو تو سا تھوڑا تھوڑا نیڑے ہو لالا تھوڑا اگا ہو اگا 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 آ جاؤ نیڑے نیڑے ہو اے ویچ وقفہ نہ ہوئی ہوئے تا ہی تک کوئی ماحول بن سی جے تو زن سر نال سر تے موڈے نال موڈا لگا ہوئے ہویا لتا کھلار کے بیٹھا ہے بھاوا ست کیڑی ہے باہ عابد نقصان ہے کر چھوڑے سی بہاول پوری ہے تے خان پوری ہے ست جماعت یوسان انشاءاللہ اللہ تعالیٰ نے اس زمین تے جیڑی پہلی مخلوق بھیجی ہے
او حضرت آدم تے جناب حوا مخلوق اول اس زمین تے جیڑی اللہ نے پہلی دفعہ بھیجی ہے او بابا آدم تے اما حوا غلط میں بڑی قیمتی تن سناؤں ہاں اے جڑے ویڈیو تو پیچھے بیٹھے ہو سن دے بیٹھے ہو اچھا جیڑی زمین تے اللہ نے حضرت آدم نو بھیجیا اس زمین دا اج کل نام ہے سری لنکا کیا نام ہے سری لنکا ایک تا واڈا بڑا ہے ساتھوں تے دعا اے ساڈی زمین نال اس ملک دی زمین دا کوئی تعلق نہیں جو اس سمندر وچ ایک جزیرہ ہے زمین دا ایک ٹکڑا ہے سمندر وچ او اج کل ملک بنے ہویا ہے او دا نام ہے سری لنکا اللہ تعالیٰ نے باب آدم نو سری لنکا اچ بھیجیا تے اما حوا نو جدے بھیجیا جدہ سعودی عرب دا شہر ہے کعبے تو کوئی 64 کلومیٹر دور ہے میں اتھے ترائے راتی رہے آیا جدے یہ جدہ ہے دا نائی سے واسطے جو عربی چ دادی نو جدہ آتے ہیں بابا آدم روے سری لنکا تے اما حوا روے جدے 500 سال روندے رہے 500 سال حضرت آدم کولوں کسے امت دے بندے پوچھیا بے جو وچ ہزاراں میلاں دا سفر آئی یہ وقت کیویں سفر مکا تے تسا آپس وچ ملے تے آدم فرمایا ہزاراں میلاں دے سفر نو ختم کر کے سانو آپس وچ ملاون والے محسن دا نام علی ہے مہربانی مرشد اللہ تو دا سارے انو مکے لے جاوے کعبے جاؤ کعبے تو 6-7 کلومیٹر دور ایک میدان ہے جنہ نام میدان عرفات جتھے حاجی حج پڑھ دیں میدان منو ایک ہو بھائی یا منو ایک ہو کہ یہ تو صاحب خیر ہے آج تو انو اتھے ایک پہاڑی ہے اس پہاڑی دا نام ہے جبل رحمت کیا نام ہے جبل عربی اچ پہاڑ نو آدن تے رحمت دا نام ہے جبل رحمت رحمت والا ایدہ دوسرا نام ہے جبل نور نور والا سن دے بیٹھے ہو چلو آئیے کی تھی رکھو آئیے یہ میں تواڑے واسطے 400 کلومیٹر کر آیا ہوں اس واسطے نہیں آیا جو تسا من تکی رکھو چھڑا تے منہ بھیڑی رکھو اور خدا دے بندیا اس پہاڑی تے ایک پلر کھڑا ہے وہ نشانی ہے جو اتھے بابا آدم تے اما حوا ملے ہیں اسے پہاڑ دے دامن نال حضرت ابراہیم ستے پے ہیں تے خواب ڈٹھائی جو میں اسماعیل دے گلت چھوڑی چلائی ہوں یہ اتھوں حضرت ابراہیم گیا ان مقام منا تے
تے اگو دنبا کرس گیا او جڑے ویلے حضرت آدم تے اماں حوا ملے تا فوراً جبرائیل آ گیا جبرائیل آکھیا بھئی جو 500 سال روندے رہے ہو تے تسا نہیں مل سکے تے آج مل گئے ہو ایدی کوئی اجرتی تو ہونی چاہی دی ہے میں تا 5 نومبر تے آونا آئی 3 تو 4 یا 4 تو 5 میں پڑھنا ہے حاجی صاحب کولوں جویں تو تسا حالت کیتی بیٹھے ہو ساڈا ہنے جواب ہے حاجی صاحب ہاں اپنا ذاکر سڑ لویں لا سانو تو میں تو مضمون ہی بھول ویندے جے مجمع نہ بولے تا او سائیں گفتگو تو سن دے بیٹھے ہو پر چلو بندہ گل تا گو ہاں ہوں اچیرڑی تا کرے حضرت آدم فرمایا ایدی کیا اجرت دیواں او جبریل آکھے آوت اتھو ٹورے جبل نور کولو جتھے کعبہ ہے ایتھے آگئے اچانک حضرت آدم ڈٹھا تا اس پہاڑی دے پتھر تے نام علی لکھے ہویا ہی آدم بڑا پریشان ہویا بھئی یہ تے ساڑے مشکل کشادہ نہ آئیں یہ کہیں لکھے ہے جبرائیل آکھیا میں لکھے تے ایتھے کیوں لکھے ہی جبرائیل آکھیا میں اللہ تے سوال کیتا آئی میرا اللہ اے جو تو آنے اس زمین تے میں خلیفہ بھیجے سا او دی آل اولاد و سیوا تو ودی عرباں دی تعداد اچ دنیا سی لوگ منو سجدہ کرے سن میں اپنی ذات تے ناز کرے سا اے زمین تے بنائیے پانی تے جڑے لے پانی ہلدا ہے زمین ہی ہلدی اے مخلوق تے کیا کرے سی جڑی زمین ہی ہلدی پئی ہوے اے مر زمین نو پھد کے بیٹھے رہ سن میرا لائے دا کوئی انتظام ہونا چاہیدا ہے پانی تلے ہے نا ایں کرو ایں کرو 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 او میاں زمین دے تلے پانی ہے نا بورا اتے تا نہیں لگی ہوئی تلے لگی ہوئی ہیں جیند وڈیا اے تلو پانی تے اتے زمین جبرائیل حضرت آدم نو گل کھلا سنیندا ہے جلے میں آکھے نا جو تے زمین ہلدی ہے پانی دوتے تے کیا بن سی تے اللہ فرمایا وان ساری زمین دا چکر لا جتھے سنٹر بنے اتھے نام علی لکھا ماشاءاللہ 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 اے ایو کوئی تا میں چاندا ہوں میں ہن پتہ لگیا میں پپلی راجن کھلا پڑھنا اگر لے ملوم دا گستان اچ کھلا پڑھنا ہن بول پئے ہو ماشاءاللہ اللہ تو زندگی دے وے تو پھر میں کیا کراں تا حضرت آدم نو جبرائیل آکھیا بھئی تینو ہوا ملاون دی اجرت اے ہے کہ میں تینو پتھر چا دینا تو نام علی دے بہرو حد براری کر یعنی کدلی پا یا دیوار پا چھوٹی چھوٹی یا حدود مقصد جیڑی تو ان سمجھ آوے تے اے جتھے کعبہ کھڑا ہے نا اے ایو کچھ جیڑا کچھ آج کعبہ ہے اے حضرت آدم نے بنیاد رکھی او پھر وقت چلا گیا حضرت آدم بھی ٹر گئے پھر حضرت نوح آئے پھر سارے نبی جدہ حضرت ابراہیم ہیں نا جناب ابراہیم اللہ دا خلیل نبی اس ایک دن اللہ تعالیٰ نال گل کرنے پوچھا میرا اللہ اے امامت کیا ہے فرمایا نبوت تو اتلے عہدے دا نام امامت ہے میرا اللہ اے پھر امامت کیویں مل دیئے فرمایا نبوت دے ہور رستن تے امامت دے نبوت شریعت تک محدود ہے امامت عشق دی منزل ہے
میرا اللہ کیویں فرمایا شریعت وچ پتر نو ذبح کرنا حرام ہے عشق وچ جائز ہے شریعت وچ اگ چھال مارنا حرام ہے عشق وچ مڑ کے ہو گیا نے ایتھے تا پتری دیونا پوسی تے کوہنا پوسی تے اگ وچ وی تے بڑا اوکھا کام ہے حضرت ابراہیم آکھے نہیں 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 میں کر ویسا کر ویسے فرمایا میں نو امام بڑا جیڑا مسئلہ ہویا میں آپ پہ اللہ فرمایا چلو امامت دی پہلی سیڑھی تے قدم رکھنا چاہنا ہے تا چل جیڑی جگہ تے آدم نے حد براری کی تھی آئی اس وچ ایک خوبصورت مکان بڑا جن وچ 13 رجب نو میرے ولی دی آمد ہونی تا اے حضرت ابراہیم میرا اللہ کو 15-20 امتی ساڑھ لینے ہیں اے تے منٹ فرمایا نا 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 صرف نبی بنا من تو تے اسماعیل لاخ لانتے ہی اج تائیں اللہ دے پٹھیا تو سمجھ نہیں سکیا تے علی نال مقابلے ہوئے جیندے آون والے مکان دا مستری ابراہیم ہوئے تے مزدور اسماعیل ہوئے اے سید ہے نور خدا ہے گل میں تھوڑی جی کیتی آئی بھائی چلو تھوڑی طبیعت فریش ہو جاویں ماشاءاللہ ہن تو فٹ ہو گئے ہو شاکر تے قصیدے سنن واسطے منہ ہوندا ہے منہ اللہ دی قسم منہ ہوندا ہے منہ فریش ہوے تو ذاکر نو پتہ لگتا ہے سنو ایک قصیدہ تو جی وٹیا بیٹھو ہوئے بندہ ہونا ہے گھلوان آل تو میرا انہیں گھارے سادات ازام بھی ساڑی بلکہ سارا علاقہ ان میرا گھارے سارے پیار کر دیں اگر میں ادھائیں دعا منگلا ہوں میں نو کچھ جی نہیں ہونا مگر میں چاہنا جو تسا جو سارا دن بیٹھے رہے ہو تو ایک خوبصورت کر کے تو انہوں قصیدہ سنا دیں اے سیادے ہیں نور خدا ہے اٹھواں امام رضا سید آباد رہو سید ہے نور خدا ہے اٹھواں امام رضا سید ہے آباد رہو امام رضا ہے سید ہے نور خدا ہے اٹھواں امام رضا ہے سید ہے نور خدا ہے اٹھواں امام رضا ہے بھائی سننے سننے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ تو انہوں وسطہ رکھے بسم اللہ سارے بولو مہربانی کمبر سلامت رہو آباد رہو ہون یا علی مدد
دڑیا لکھو ہاں چار جماعتی اسانی دڑیا لکھو انشاءاللہ او بھی پڑی سی زوار کولو تے نو جنوری پڑی سی تے تری جنوری تے تری جنوری تکو کولو پڑی ہونی ہے تے پنج نومبر وقت آدھا پی آگے تے آکو ہم ہوئے نا تے ہون انشاءاللہ آس نو جنوری ہاں نو جنوری ہاں محسن تھائیم بھی ہو سی سہم رضا ہو سی نجم اللہ حسن سارے ہو سن تو آڑے کل تو ذاکر ہوں دے ہوں دن اللہ مول صاحب درجات بلند فرماوے سارے بولو جے میں آکھاں جے میں آکھاں بھائی جیندیاں جنت ویکھنی ہے تا ویکھ مولا تا بندیاں دے منہ کوڑے ہوئے نل بوتھیاں بھیڑی ہوئے نین آئے جنہیں نویں سن لو او کرما لیو جنت ملنی ہے مرن تو بعد تے شیعہ دن جو ونج مشہد لگا ونج تے جنت مل ویسی میں پورا دعویٰ پیا کر دا پہلے تا تیری منظوری کا ہی نہیں صدقہ پنج تن پاک دا تے جے کدی ایران ونج نکلیں تے مول صاحب تے مشہد جا اگا تا تو نہیں نا ونج سکدا کوڑے منہ لیا تے ہیک واری باب رضا تے ویکھ لجا کے باب رضا تے ویکھ لجا کے انشاءاللہ آنکھ سے آکے تو ہی منے سے تیرا پیو ہی منے سی جھک جب آدھکا عرض و سمائے بڑی مہربانی اللہ رنگ لاوی مرشد کدا وعدہ کیتا چلو حاضر نوکری کریے ایک سلطان ذوالفقار اللہ زندگی دراز کری ایڈا وڈا شعر پڑھیے بگو خان خدا دی میں نو قسم ہے اے ویکھ لے میں میٹھی میٹھی طرز شروع کی تھی او چھورا اوئے تو انہاں نو آ کے خراب کرے نہ پیا اپنی زبان وچ کھڑا پڑھدا تے اے شعر میں کراچی پڑھیا ہے تے میں اٹک تائیں پڑھیا پشاور دے نال تے داد ملی ہے جتھے پینٹاں لے بیٹھے ہوندن تواڈی ساڈی تے زبان ہی ہک ہے میں آکھیا ہے ہن ماحول بدل گئے ہن بندیاں دے مزاج ہی بدل گئے بولو جی ہن کوئی پتہ نہیں لگدا بھائی جڑا میرا ایڈا میرے نال سوڑ کیتی بیٹھا ہے اے پتہ نہیں اندروں کیا ہے اج کل منہ دے ہور تے کنڈ پچھوں او ہور دا ہور آئی جدا مخلص سجن ہوندے ہیں چنگے سنگتی ہوندے ہیں اچھا زمانہ بدل گیا ہے لباس بدل گئے ہیں گھراں دے نظام بدل گئے ہیں ڈیرے داریاں دے ماحول بدل گئے ہیں مگر ایک عمل جڑا سا شیعہ دے گھر ہائی ہے تے راسی ساڈے شیعہ دے گھر عمل رائج ہائی ہے تے راسی او عمل دسا پوچھو کیڑا عمل پوچھو کیڑا عمل اے دھمیے لے اگر تو تیاری چکرے نا دھمیے لے تے تو آنکھے میں بہاول پروجن ہے تے تیرے گھر ویچ ماں بیٹھی ہوں سی بیٹی ہوں سی بیوی ہوں سی
جڑا رشتہ ہی ہوے تو اس لے تینو یاد آوے سی کپڑے وچ ایک سکا پا کے گھر وال عقیدہ ویکھ عقیدہ زامن تیرا مشد دشائے اٹھوائی امام رنگ ہاتھ اٹھا کرو سارے رل کے بولو حیدری مہربانی اللہ نوکر جی نوکر کپڑے وچ ایک سکا پا کے کپڑے وچ ایک سکا پا کے بازو تے بد مہربان بازو تے بد دے کے زامن تیرا مشد دشائے ڈھجری آئی دا محرم جمعے دڑی ڈوبارا دا ویلا کربلا دا جنگل تے زخمی حسین آباد رامے آباد رامے سجے وید براوا دیا لاشا کبے وید پترا دیا لاشا حق لائی لوگوں میں غریبا واہ بھائی واہ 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 اللہ تواڈے بچیاں نوں رنگ لوگ میرے مان مگ گئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ حق ادا کر دیتا ہی اللہ بچیاں نوں رنگ لاوی میں پریشان ہاں بڑے عرصہ پریشان رہیاں لالا بھائی جیڑا مظلوم اسا تو مظلوم غریب یا حسین آپ ہی آکھیا میں غریب تے جے دوسرا رخ ڈٹھا جاوے تے جیندی جنت ذاتی جاگیر ہووے کیوں جی جینو ہر جمعہ رات سوا لکھ نبی آ کے سلامی پیش کرے جڑا جبرائیل دے پر بغیر نہ سمے جیندی مرضی نال اللہ دی مرضی شامل ہو جاوے یہ اس کیوں آکھیا جو میں غریب ہاں مینو امام زمانہ دی قسم رب جانے پاکستان دے ذاکراں حسین دی غریبی دا کیا مانا لیا ہے سیدادہ جڑی شمپیر دی غربت مینو سمجھ آئی ہے دھی حسین حسین وانگو بے کفن ہوئی رسیاں لائے نہ سگی رسیاں نال ہی دفن ہوئے واہ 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 آخری میں نوکر ہوں اللہ بچے نو رنگ لاوی یار آخری مکانے رب جانے کل کون ہووے نہ ہووے ایک حج ضرور دے حسین دی ماں دا رومال خالی نہ جاوے دھی حسین دے حسین وانگو بے کفن ہوئی رسیاں لائے نہ سکے رسیاں لائے دفن ہوئے انجدی رول گئی کہ دن ہول گئی مٹیاں وچ رول گئی تصویر حسین آباد رہے آباد سائی سائی راہ سمدی نائی زندہوں نے ٹر دی آئی پتہ ہی زندہ نو آئی جدی چھت کوئی نائی ہائے ایک رات تے بہو رونی انہاں پھر بیمار نو سڈیا ہے یزید سڈیا ہے اے زندہ نے کون روندی ہے فرمایا کئی ایک روندی ہے جیندا پتر مرائی ہوندی ماں روندی جیندا بیراں مرائی ہوندی بہن روندی جیندا بابا مرائی ہوندی دی روندی ہے نہیں نہیں اے بچی کون ہے جڑی بابا بابا کر کے روندی ہے فرمایا میں غریب دی بہن ہے
میں سنیا ہے جڑے ویلے اے روندی ہے اس لے شام حل دی ہے اے چپ کر سکدی ہے فرماندے ہاں کر سکدی ہے کیویں جے بابا ملا دیویں اچھا اگر بابا ملا دیواں وت نہ روسی فرماندے میرا وعدہ ہے نہ ہوسی جڑے حیران بیٹھے ہو تہاڈا کیا علاج ہے میں کیا کر سکدا سر ملیا زندہ ہونے چاہے امر باؤں میری بھین کن گئی بی بی آدھی ہے باکر جیوی تو دربار گیا ہے تیری بھین زندہ ہونے ٹرنا شروع کی تے تو گواہی دے جدا دا بابا کسیس اج تائیں ستی نہیں بیمار آ دے ہاں اماں بی بی آدھی آج موجزہ ہوئے میں وی دی رہی ہوں زندہ ہونے ٹر دی رہی ہے رون دی رہی ہے ہولے ہولے وینی کریں دی رہی ہے میں دعا منگ دی رہی ہوں انشاءاللہ خیر ہوئے تیرے باکر دی قسم ہے ترے چکر لاؤ کے دیوار نال سر لاؤ کے سم پئی ہے میں آلیا نو دسے مبارک ہووی جے کو نیندر نہیں آندی ہووے گا سم پئی ہے تیری پھپھی تلیاں ٹیک کے اٹھیاں دی بھر جائی میں منت منی آئی جدا معصوما کو نیندرا سی میں سو رکعت نوافل پڑھدا اچھا تیری پھپھی نماز پڑھدی گھنی آئی تیری بہن دی اکھی بند رہی ہن بھائی ودا گیا دیا یک بار دا واسطے ہی مینوں نار رلائی وے ادی آئی تھک پئی قید کھا گئی شاباش میں چاہے ہاں نہ لائے میں کہ معصوما تھوڑا آواز کھلا کر دے تو میں پھر پیچھے منہ رکھ کے کہہ کو ودی رونی ادی اما اٹھائی میرا بابا یا ودائی ہائے میں کہ بابا وہ بھی جڑا کربلا کس گیا میں نے آدھی آئی تیری لتھی چادر دی قسم مدت دے بعد میں آج اکھاں بند کی تھیں میں ڈٹھائے میرا زخمی بابا ہے سینے نال اصغر نلائی ودائی پاسے نال اکبر بھرائی میرا منہ چم گیا دائی نہ رو تے کو گھلن آیا آدھی آئی اما مانگ دعا شالا میں بابے دو لگی دیا آدھی آئی تیری قسم قید کھا گئی ہے شاباش آباد رہو آباد رہو آباد رہو یار کوئی میری نام بری ہے میں تجڑا انہوں نام بر کرنا ہی بہن بھرا مہر لا دیتی ہے اپنے واسطے اپنے واسطے کرلا ان زمانے نو پتہ لگے جو شیعہ دا کوئی نقصان ہو گیا ہے سیدہ دے ہون کی دے گئی اٹ لبی اس اٹ سرانا بڑھاؤ اج ستی ہے اما جگاؤ چاہ فرمایا پہلے سمدی نہیں اج جاگ دی نہیں پھپیاں بڑی کوشش کیتی ہے میں آپ گئی ہوں نہیں جاگی فرمایا نہیں نہیں بابے دا نانڈ سے سنو وقت جاگ پوسی ماں سران دیا بیٹھ معصوما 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 اکھی بند رہی ہیں آدھی ہے جی اممہ ہائے بی بی آدھی ہے نتا دیا میں بابے کان موں جائی ہے اکھی کھول بابا مل لڑائی او یار دیا دے پیوں بیٹھے ہوں میں سید دعا پیا منگدا انشاءاللہ کائی دھی اس رنگ چ بابے نو نہ ویکھے حسین دی دیا اکھا کھلیاں سجے دیا زلفاں کھبے آئن کھبے دیا سجے آئن داڑی اکبر تے غازی دا خون آئی ہاتھ بن گیا دیے باکر دا واسطے میرے بابے دا سر میرے سینے تیرا جوڑ سجاد بین دے ہاں تے بابے دا سر رکھے سیدہ دے معصوما اٹھی کے کیوں نہیں میں ملی آدھیے نہیں نہیں آج میں بابے دا ادھار لہاوڑے سجادہ دے کیڑا ادھار بی بی آدھیے جدہ مدینے وسطے آسے جدہ بابا سفر دعا ویا ہر کہیں کو اٹھی کے مل دائی میں کو آدھائی میں لیٹنا تو میرے سینے تے سمگو میں نو آدھائی جدہ تو میرے سینے تے سمنی ہے میری تھکان دور ہو دی ہے آج بابے نو ڈسلائے اٹھے تو تھک داوے اٹھے میں تھک بھئی او میں نو نو میل پیدل آباد رامی آباد رامی آباد رامی آباد رامی واہ بابے دا سر سینے تے رکھ کے نا میری مجبوری ہے
سین دے ناں تے ناراض نہ ہوویں میں پڑھیا لکھیا ذاکر ہاں میں کتاباں پڑھدا مینوں روایتاں دا پتہ ہوندا ہے جڑا بندہ اکھ نال روایت پڑھ کے امیر سائیں تے ول نہ پڑھے تو یزید دا وکیل بندا ہے ہن حسین دی تھی جڑے وین کیتے نا بابے نے دسے سو بابا انہاں جو ایک وین ہے او میں تانوں ویسے وین دے رنگ سنا دینا بابا کربلا تو شام تائیں نہ موقع ملے آئے نہ تینو حال سنا سکی بابا یارہ محرم آئی تواڈیاں ساڈیاں سواریاں بدل گئی بابا تانوں نیزے مل گئے سانو بے پلانے اٹھ مل گئے بابا اس 1640 میل جتھے میں کوشش کریں دی ایم تیرے نال آواں مینو شمر مرے دائی بابا میں جو تیری دیاں میرے ہزاراں دکھے نا بابا جڑا میرا پہلا دکھے ذرا برداشت کریں تے سن بھی سہی حسین دے کیڑا دکھ تا بابے دا منہ چن گیا دیے کنڈ تیری تے بہ کے خنڈا خنجر جے چلایا ہے دی تیری نو گھوڑیاں دے نال اس بھجا کر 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 عبادت کر یار سارے کرلا پو اللہ نو کرا اللہ تو وسا رکھے بابا بابا جے کربلا تینوں مارائی اس شام تائیں مینوں مار بگو خان میرا خیال ہے 2019 ہائی 2019 ذوالفقار شاہ ہن تے 2023 ہیں تے 19 ہائی جڑے تسا ایران دے زوار بیٹھے ہو نا تو یاد آوے سی جتھے کم میں نا معصوم ہے کم کم شہر تو دلہ والے پاسے کوئی 7-8 کلو میٹر تے مسجد جم کران امام زمانہ دے نام دی مسجد میں اتھے بیٹھا ہم تے اتھے مغربین پڑھ کے نا ایک مولوی صاحب دعا پڑھی پتہ نہیں رب جانے دعا توسل آئی یا کیڑی آئی وہ انہیں مجلس بھی پڑھی امام آئی نا سر تے انہوں دے بعد ایک ایران دا ذاکر آیا ایران دا ذاکر آئی مولوی نہیں ذاکر آئی وہ ذاکر مجلس پڑھی تے میں چونکہ درس پڑھے ہویا فارسی کوئی پڑھے تو مینوں پتہ لگتا ہے جو کیا کھڑا آد ہے تے میں بیٹھا ہوں اتھے تسبیح پڑھدا بیٹھا ہوں تے جڑے ذاکر شروع کیتی ہے نا مجلس 2-4 منٹ فضائل تے اگو سین معصوماں دے دکھ پڑھے اس ایک روایت پڑھی ہے مینوں سین زہرا دی قسم ہے میں ہزاراں ایران دے ماتمیاں ڈٹھائی انہاں اتنا ماتم کیتا انہاں دے چہرے پھٹ گئے تینوں روایت سنا دیواں ہائے کر چھوڑے او جڑا ایران دا ذاکر آئی نا اس اتھوں معصوماں دی غربت شروع کیتی بابا بابا دس مینوں یتیم کہیں کیتا ہے بابا دس تیریاں رگاں کہیں کٹی بابا دھی نوں جواب دیو کون آئی جڑا دی گر ویلے تیرے سینے تے سوار آئی ہائے گلا کریندی آئیے جڑا ایران دے ذاکر آخری وین کیتا تے لوگ زخمی ہو گئے ایران دا ذاکر پیا پڑھدا ہی پہلے ستی پئی آئی وات اٹھی بیٹھی بابے دا سر چا کے منہ دے سامنے کر گیا دیے بابا میں تینوں او دکھ سناواں جڑا نہ میں اماں نوں دسے نہ میں سجاد نوں دسے نہ میں پھوپھیاں نوں دسے سیدہ دے معصوموں کیا دکھ ہے جڑا تے کہنوں نہیں دسیا تے مینوں دسنا ہی بابے دے لب چن کے آ دیے تیرے اکبر دی قسم اینا شامیاں دے ہاتھ بوں بھارے بابا کربلا تو شام تائی مینوں بہو مارانے صدقے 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 اکھی کھول دھی دا چہرہ ویکھ بابا میرے چھڑا والا نا کوئی نہیں جدا ڈلا دا تیری دی گمرا دا واہ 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 نوکر سیدادہ اللہ بھلا کری اچھا میں ضمانت دینا اس وین دے بعد پھر نہیں بولی یعنی حسین دی دھی مر گئی کیڑا وین سناوا تو بھائی بابے دے لب چومس بابا کربلا جدا تینو شمر کٹھا ہائی تیری کل زندگی کتنی سیداد ہے 57 سال آدھی بابا یو سوال ہے تین 57 سال کدی 4 سال دی بڑھڑی نہیں تھی آئی حسین آدھے نہیں آدھی آکھی گول تیرے سامنے 4 سال دی ضعیف آبے بابا میری کمر جھک گئی ہے جنہوں کا رسید
بیبی آدھے ویک میرے سر دے وال سفید ہوگ بابا میں سوٹی دے آسرے دے ٹر دیا میری کماری جھوک آباد آباد رہو آباد رہو آباد رہو اللہ تواڈی زندگی دراز فرو جی نوکر اس وین دے بعد حسین دی دھی نہیں بولی بیبی ماتم شروع کیتا ہے باکر بابے دا دامن لپے بابا میری پھوپھی دے لب ہل دے پین سجاد بھین دے منہ نال کن لاوے دادی پئیے شمریا نہ جاوے درد ماری کو لکا نہ چا کباری میری دان جاوے ویر وے مٹا ہائے آکھو ہائے حسین دیدی ایڈی ڈری ہوئی آئی رو رو کے پیا دیے شمریا نہ جاوے درد ماری کو لکا نہ چا چلو زندگی دا پتا نہیں آخری وین پردا دعا پیا منگنا مول صاحب مینو غازی دی قسم ہے سجاد گڑیاں لے ہتھاں تے بھین دا میا جائے زندہ اولی جو بہر آئے کچھ بندے ہستے کرے آئین ایک شامی حرامی حقل ماری ہے قیدی آج تک کماری جھوک گئی آئی اکھا دی رات ود گئی ہے پرانی جی چادر دے تلے کیا چاہی ود ہے شام حلی ہے بھیر دے میت پتھا مار گیا دے میں غریب بے وطن ہکڑی ہے پائی ود چار سال دی ضعیف بھیر ماتم کریا آقا ہے سجا بس کر دے رہی ہے اگلا میں اچھا اچھا چلو ٹھیک ہے رو کے پیادا ہے میں غریب بے وطن ہکڑی ہے پائی ودا چار سال دی ضعیف جڑا بندہ زندگی چ نہیں مرشد اگلی گلی دا موڑ موڑ ہے اگو چار عورتیں پہ ہیں ایک عورت پوچھے وے کہہ دی لگتا ہے تینو اج شامیاں بہو مارا ہے سیدہ دے مائیے تا روز مرے نے آدیا نے ہتھا تے کیا چاہی وتا ہے سیدہ دے بھین مر گئی ہے اے آدیا نے بھین دا منہ بھی کھا دے دباس سجاد مٹی تے بیٹھا باکر کفن ہٹائے پہلے تا چارے عورتاں معصوماں تے آ جھڑیاں رب جانے کیا راز آئی چارے عورتاں کنڈ کر گئیاں سیدہ دے مائی تو سا آکھے تے میں بھین دا منہ وکھائے پتھر دا دل لئی تے قابو کر میں پہلی عورت پوچھے دس ایندی ماں جیندی ہے سیدہ دے زندہ نے چروندی بیٹھی ہے دوسری عورت آ دیے بھین جو بیمار آوی علاج کیوں نہ بھی کرایا سیدہ دے مائی مینو رب دی قسم میری بھین بیمار کوئی نہیں تیسری عورت آ دیے بیمار نہیں تا درسی دے کرنا جو خون کیوں ہے تا پیٹ کے پیا دے زال نہیں نہیں تا درو اتارے شمر ہر جگہ کو تماچ مارے آدھائی باب دلاش کو ہاتھ لایا آل محمد دواسائی پوری بچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرما مول صاحب دے بچیاں نو رنگ لا میرا اللہ پوری بچھائی قبول ساڑی دعا قبول فرما دعا دے وارث تظہر فرما صلی اللہ